اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے۔ دوستو ماشاءاللہ ایک گاں دی ویڈیو لے کے آیا، بہت اعلیٰ بہت پیارا جانور، باقی تہاڈی اکھاں دے سامنے گاں دیکھو۔ اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سال میں کرے جی۔ ماشاءاللہ جی گاں سوپی، الحمدللہ الحمدللہ جی، گاں نے خیر و عافیت نہ وچھی دیتی بڑی پیاری جی، اللہ پاک دے مگر لائے جی۔ دوستو میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو جڑے دوست جڑے بھائی نویں ہو، اپنے چینل نو لائک کر لو، سبسکرائب کر لو، تاکہ تواڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو جڑیاں نے پہنچدیاں رہن۔ دوستو ساڈی جڑی لوکیشن ہے ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، بہرا انٹرچینج، سالم انٹرچینج تو نزدیک ہی ہے۔ باقی مزید معلومات واسطے دوستو نمبر سکرین تے دے دینے ہیں، ڈسکرپشن وچ بھی دے دینے ہیں، ساڈی ہر ویڈیو دی ڈسکرپشن وچ نمبر 3 دیتے ہوندے ہیں، باقی رابطہ کر سکدے ہو جی۔ اس دے تو علاوہ بھی آئی صاحب کول جانور موجود ہوندے نے، کسے دوست کسے پائے نو کوئی جانور چاہیدا ہوئے رابطہ کر سکدا ہے، باقی جا کے مزید دیکھ سکدا ہے، اپنی چوائی کر سکدا ہے، چیک کر سکدا ہے، چو کے پاس کر کے اپنی تسلی کر کے جانور لے سکدا ہے، اگے نصیب ہوندے دوست۔ ٹھیک ہے دوستو، اللہ پاک خیر کرے، تسی ویڈیو دیکھو گاں دی، واچ کرو جی، انشاءاللہ جی پھر ایک نویں ویڈیو لے کے حاضر ہوں گا تہاڈے واسطے۔ پھر ملاں دے، دعاواں یاد رکھیو جی، اپنا خیال رکھیو جی، فی امان اللہ جی۔ گان دوستو سو گئی ماشاءاللہ جی، گان نے بچی دیتی، وہ ویڈیو اینڈ تے لائی واچ کر لیو، دیکھ لو، ہو سکے تے دوستو ویڈیو لائک کر چھڑیو، کمنٹ کر دیو، بہت شکریہ تہاڈا، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو جی، فی امان اللہ جی۔